الفاظ۔ وسدے رہو۔ اہل علاقہ زندہ باد۔ بول سائیں، میں تے موٹھے لائے تے بیٹھا۔ ہتھ رکھنا پوندا، اگلے دی جند ای ویکھنی ہوندی اے۔ گھوڑا ٹانگے آلا، روزی کماؤ، غریب آدمی ہو، مہنگائی سر توں تر گئی نے، وسائل ہاں تہاڈے۔ گل دی بولی کائی نہیں، میں کونا مہاجر ہاں تے تینوں میں رل کہیساں۔ میں تہاڈی روزی بناونی اے، میں تہاڈے کون نہیں ویکھنے۔ روزی بس میں تاں نماز پڑھ کے پہلا پھیرا میں کریندا ہی تاں ایتھے ہاں۔ مڑ جو کہ اڈے تے لائے ونج کے چڑھن والے تیرے گھر آمسن۔ انہاں نوں پتہ ہے اڈے تے ہوندا۔ لیٹ اٹھیندے ہو، بڑا دے ہو، بھردے تائیں تے میں بھاویں گھوڑا ہی ہاں، دل ہوندا دوا تریا پھیرا کیتی کھلوتا ہاں۔ حالی توں لواں تے ایتھے ہک پھیرا کرے ساجو کیوں دو پھیرے کراں، تیرا لہو آئے تو۔ بڑے گھوڑے دی طاقت دا تینوں کیا پتہ ہے؟ مہربانی۔ توں میرے لہو در نہ ویکھ، اپنی روزی کما۔ بسم اللہ میرے باپ۔ ساڈی طاقت ویکھ تے تاں گورنمنٹ انجن بنائے۔ او ہور گھوڑے آن۔ میں پلاسٹک دا۔ اے توں ہی چنگا، پر تیرے کول کسی طاقت تاں کائی نہیں۔ طاقت کیویں ہووے؟ چھ ست تاں تیریاں دروہی وینا، ہور کے کراں؟ چھ ست نہیں لگیا۔ ترا چھوہر جڑے پچھا وینا کو رہندا تاں نہیں۔ او تاں توں اجازت دیونی ہے تاں میں ٹر پونا ہے۔ میں تاں تینوں منڈی بیٹھا۔ سواریاں پوریاں کر لا، راس تیرے ہتھ چ، ڈھلی کر میرا اٹھا ویکھ۔ بسم اللہ، بسم اللہ۔ یقین ہے، وسدے رہو۔ راساں تاں ڈھلیاں کرے تاں۔ راساں ڈھلیاں نہ کراں، کو نالی اچ بیل لائے جا۔ تے اس گلی اچ نہ پھیرا کرا، جیسے دو نالیاں ہوون۔ او تیری وار سولنگ پٹا سٹاں۔ یہ حکومت دی شے ہے۔ تے جدے لائے ونجو، میں تہاڈی روزی کماواں۔ اس کیڑا مینوں اڈے تے سواریاں لا جاونیاں، یا چور چڑھیا تے ہیٹھ کردا، ہو ہو ہو۔ اوئے گھوڑا نہیں کریندا، تہاڈے چک کے ایمبولینس آئی ودی ہے۔ بڑے گھوڑے تے ہنکدے ہوئے۔ ہنکدے تاں نہیں، توں ہنکاندا رہ تاں تاریخ والے راہ ونجے۔ میں ادھر آونا تاں انہاں ہویا جینوں تاریخ والا رولا ہوئے۔ دوئے چڑھ دین کے، ساجرے اڈے دوئے ویندے۔ حالانکہ کیڈا بخت آلا۔ مربعے دے پاس جمدا پیا ہوواں نا، میرے پیراں دی پھا پھا سن تے بال آہدے نے، "او ابو آیا۔" انہاں نوں پتہ نہیں جو ابو چڑھیو ہووے تے بھجدا ڈاڈھا۔ ابو شودے اج تائیں سیٹ تے بیٹھا، ساری عمر تیری ہٹ گئی ہے میرے بمبو تے۔ ہن سواریاں نوں میں لاونا تاں نہیں، سواریاں میں چڑھیساں۔ چڑھا جتنی مرضی۔ تھوڑی جہی چاڑھی آ، چوتھ سگریٹ لائی اے تاں آپ سلاں تے چڑھیا۔ بھلا ایمان دی کرو۔ تھوڑی جہی چاڑھی تے گھوڑا رکدا، جیڑھی تے میں چڑھدا کھلا، اس توں وی وڈی ہے۔ تاں تینوں ٹوپا چھولے دا کھوایا جو آپوں وڈی تے چڑھیا۔ آونا تاں ہویا، ہور میرے سیل پمدے۔ حالانکہ مومن بیٹھے ہو، میں غازی مرد ہاں۔ حق بندا نے میری کمائی چوں حج پڑھے نہ، سواریاں کرے نہ، کتے ٹبر ڈش لوا لئے۔ کوئی جوان ہووے، او ٹھل ہووے، حج نہیں کر سکدا۔ حج نصیباں دی ہوندی ہے، گل کائی نہیں۔ ساری رات تہانوں کٹی رکھاں۔ تو میں تیرے پیو دی شکلاں دینا۔ جے میں کھمدا ہی ہاں تے کٹو مینوں۔ پتہ نہیں کیڑی نسل دا توں۔ موہڑے تاں پہلوں پچھ لویں ہا، ہن تاں بندے تینوں آکھدے نیں، اے بد نسلا تاں لئی گھر بیٹھا اے۔ ہن تاں سارے بندے آہدے، جیہڑا کھڑا میرے گھر اے، ہن تاں سارے آہدے نیں نور دا اے۔ ہاں، نور دا۔ ہاں، توں میرا۔ میرے حوصلے تے ویکھ۔ میں کٹی کیتی۔ کل ہن سواریاں ڈھیر ہو گئیاں نیں، میرے بمبو نال گگوٹی چا بدھی۔ او چھوہر ترے چار بعد جڑاں تے توڑداں لگی، توں او پتہ دی رونق گئی اے۔ چڑھو تے بھاویں نہ چڑھو، پد میں کڈھنے نیں۔ چڑھیو بڑا بنی رکھے۔ چھنا دا ٹریا کر۔ تہانوں کوئی الفی لگدی، تہانوں ہوا آندی اے، میں ریڑھی مار ونجاں۔ نہیں، میں مرن دیندا۔ کل سوڑی گلی چ لئی گئی۔ اگلا حصہ میرا وچ لگا گیا، ویل پچھوں کدھاں نال لگدا رہ گیا۔ ہن میرے کول سوٹا چنگا، چوتھ کٹی اے، متعین تے ٹپا کڈھیا۔ بڑا تیرا رزق ہم ضرور کٹنا آیا۔ نہ تے ہور کھڑا۔ پولے پولے ہتھ لائی رکھیا، میں آپے پتلا ہو ونجاں۔ پتلا کے ہو گئے، ہو سکدا پچھن کھلوواں۔ کٹیا نہ کر بڑیا، کٹے تاں تاں نہیں میں ضد کراں۔ توں کر ہی نہیں سکدا۔ تساں بڑیا اُتے ٹانگا کریندے ہو، میں گڈی ڈھک پمنا۔ غریبی پیڑی ہے۔ نہیں تاں تینوں میں کیا ترے ترے پھیرے کرنے آں۔ کتنے پھیرے روز دے کراں جی تہاڈی روزی بن ونجے؟ کہ ترے پھیرے کرے نا، ہک پھیرے نال میرا نام اور دو من دو تیرے منہ وچ دینا۔ ایمان دی کرو، حیوان تے ایڈا وڈا کوڑ۔ اے دا نام دو من تے میں رجنا، گھر چاڑھن کون دیندا اے؟ اوہ میرا خرچہ میں اپنا آپ کرے نا۔ گل میری ہن مشہوری ہو گئی اے اتھے، چورا گاری دی موسم اے۔ ہک بندہ ہی راتی میرے کول سمایا کرو۔ میں ان کا ونگار گتنی بندے، جتھے توں ہونا اتھے میں سمنا۔ راتی نا ہنک دم تے ہک بندہ تہاڈی کندھ ٹپدا پیا اے۔ او ہنکیو سہی تے رات نہ مری آئے، بھنوئیا لگدا۔ تیرا تاں کاٹی ٹر گیا۔ ہنکیا ہاں میں۔ شاید میرا چور اے، او اندر وڑ گیا، میں کہا میرا چور نہیں۔ اور گوڑا تینوں غیرت ہی کائی نہیں۔ او میرا، او بھرا۔ میں پیروانہ بے بندے بندے دتی پمدا رہاں۔ پیروانہ ہووے نا، سالا میرا چرکا۔ بلکہ میں گھوڑے دے نصیب ویکھو، میرے ہی ترے کلے ٹھکدے نیں، ہک اندر تے دو باہر۔ چوڑا کھلارا تاں نکل وئی نا توں۔ نہ، تھری نہ نکلا۔ بوہا لتھا پیا ہووے تے مڑ تے میرے دل آہدا چھوٹ تے جتی لا لئی۔ میں کیس بکیندے تینوں بنھ کے کھوائی۔ بنھ، بنھ، بنھ۔ ہوا۔ میں تینوں بھکھا نہ مرن دیساں۔ تے میں تیریاں بکھیاں کڈھی رکھساں۔ اس کو کمی آئی اج توڑی؟ کمی نہیں تے میں ادھار وچ بھجدے آ لاتی، میں تہاڈی آ ہر شے پوری کیتی۔ سرکل جو میرا۔ بیٹھا، بیٹھا۔ او کیہڑی بول، دس بولی۔ ہاں؟ دس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہیں، نہیں، تسی اپنی کر لیو۔ نہیں، نہیں، اپنی شوق دس لیو۔ دسو، اساں تے کنے رواں کیتا ہے بھئی، کوئی ہے تہاڈا فرمائش کرو ساتھے۔ گلاں سنوائساں، ایہہ گل نہیں۔ ٹھیک ہے۔ ساری ٹھیک نہ کیتی رکھو۔ جیہڑا کوئی کیتی رکھاں، تساں کہیا ٹھیک ہے۔ ہاں، دسو جواب، مضمون تساں دسو۔ ہاں، کوئی فرمائش ہونی چاہیے۔ جی ہاں، جی۔ ٹیکسی۔ واہ۔